السلام علیکم۔ سب توں پہلاں اوہ سوہنی ذات دا ناں لواں گے۔ کہندا، رب رب کردے بڈھڑے ہو گئے ملا پنڈت سارے۔ رب دا کھوج کھراں نہ لبھا، سجدے کر کر ہارے۔ رب تاں تیرے دل وچ وسدا، وچ قرآن اشارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا، جیہڑا پیر توں تن من وارے۔ ایہہ اس گھر چ لگے آ نوکر، جانی اپنا ناں اے۔ اپنے سیٹھ صاحب، دو اوہناں دیاں بیٹیاں فل جوان ہو گئیاں اوہناں، ہاں جی۔ اوہناں دی شادی دی فکر اے بھا جی، تہانوں اپنی پئی۔ تہانوں ملنی وی نہیں۔ جیہڑا ایس ٹائم ایتھے کھجل ہوندے، اوہنوں کی ملنا اے؟ سانوں کی؟ اپنی اک ایتھے نوکرانی اے، اوہدی وجہ توں میرا دل لگا۔ دل تے میرا لگا، پتہ نہیں داء کدوں لگے گا۔ اک اپنا ایتھے اک یار دوست آندا رہندا اے، کتے آ جاوے، اوہدے نال دو گلاں کریے تے صاحب۔ جانی اوئے! اوہ کون اے؟ کتھے مر گیا ایں؟ آیا۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک اے، اللہ دا شکر اے۔ کہ کیہڑی ویگن وجی سی؟ پریشان پھر رہیا یار، اینی دیر ہو گئی اے۔ کی پریشانی او؟ نوکری نہیں ہیگی میرے کول۔ تے نوکری تے لوا دینے آں۔ لوا دے یار نوکری تے، بڑا پریشان اے، مہنگائی اینی ہو گئی اے۔ 2.5 لکھ روپیہ مہینہ ملے گا۔ اچھا، کیہڑا کم اے یار شہزادے؟ صرف سوچنا اے 2.5 لکھ آنا کتھوں۔ ایہہ کیہڑیاں گلاں؟ اک ہور کم ہیگا جی۔ کی کم ہیگا؟ دس۔ داتا حضور جانا اے۔ اچھا۔ اپنا کھانا میرا لے آنا۔ ٹھیک ہو گیا۔ اک ہور کم ہیگا جی۔ کی کم اے، دسو؟ کراچی جانا اے۔ کراچی چلے گئے۔ سمندر دیاں لہراں وائپر نال اندر کرنیاں۔ میں تیرے لئی وی کم لبھیا یار۔ کی؟ 5 لکھ روپیہ تنخواہ۔ اوئے، کرنا کی پئے گا؟ کوڑا سنگھ کے دسنا کی کتھوں دا۔ کوڑا سنگھ کے دسنا کیہڑے علاقے دا؟ ہاں جی۔ اک موریا پل دا۔ او میری گل سن لے، ایدھر آ۔ ہاں۔ ہیگا توں پاگل ای ایں۔ کی کیتا پاگل پنا میں اوئے؟ تیرا پورا ٹبر ای پاگل ہیگا۔ کی ہویا؟ ایہہ جدوں ہویا، ایہدی والدہ نے الٹراساؤنڈ کرائی۔ اوہنے کہیا، "ڈاکٹر صاحب، کی اے؟" اوہنے کہیا، "چکڑ ای چکڑ۔" تے جدوں ایہہ جمن والا سی، ایہدی امی لائناں چ پھرن ڈئی۔ ریل گڈی آئی، اوہنے کیتا پاں، ایہدی امی نے کیتا، ایہنے نکل کے گیا، اوئے، اوئے، اوئے۔ اوئے کھلو جا، توں وی اوہدا منڈا ای ایں۔ اوئے پاگلا۔ او کوئی نہیں، لما لما واقعہ، لمے پے کے سناواں گے۔ اوئے پاگلا، توں تے پاگل ای ایں، پورا ٹبر پاگلاں دا۔ کی پاگل پنا کیتا اے؟ ریلوے چ فون کر کے کہندا، "قراقرم کدوں جا رہی اے؟" اوہناں کہیا، "6 بجے۔" علامہ اقبال؟ کہندے، "9 بجے۔" کہندے، "تسی جانا کتے؟" کہندا، "نہیں، میں لائناں پار کرنی اے۔" اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا، "کی کیتا ای؟" کہندا، "شیئر it." ایہہ کون اے؟ ایہہ میرا ماموں اے۔ او میری گل سن لے پاگلا، نہ انج کریا کر۔ شناختی کارڈ والیاں کول مینوں مار پوا تی۔ کیویں؟ اوہناں نے کہیا تصویر بنائیں تے کہندا پہلے سلومو بنائیں۔ اوتھے کیہڑے سلومو ای؟ ایہدے گھر وی شناختی کارڈ بنانا اے۔ اچھا۔ ایہنوں پچھدا، تیری ذات کی؟ کہندا، پہلوں اسی ارائیں ساں، فیر ہوئے بھٹی، اج کل درزی، اگوں امی دی مرضی۔ پاگلا، میں وی تیرے کول پچھی تیری قوم کی اے؟ ہاں۔ تے کہندا www.com۔ ایہنوں ڈاکٹر نے کہیا اپنی امی نوں خوش رکھیا کر۔ ایہنے اوہدا دوجا ویاہ کر دتا۔ آ یار، میری گل سن لے۔ ہاں۔ میں چلا ای، میرے لئی نوکری دا بندوبست کر کے رکھنا۔ میں کر دیاں گا، توں جا۔ ٹھیک اے، میرے لئی کتے یار چودھری نوں کہہ کے کم تے لوا۔ اوہناں دی فیکٹری چ میں تینوں ملازم رکھوا دیاں گا۔ ایہہ چ چنگا ای کم کرے گا تے یار۔ تنخواہ چ اوہ مہینے دا 200 میرا۔ چل ٹھیک اے یار، لے لئی، ڈن ہو گیا، تیریاں چاہواں پکیاں۔ اللہ خیر کرے تیری۔ اک تے نوکرانی دی سمجھ نہیں آندی۔ او مٹھیے! کی اے جانی؟ وعلیکم السلام۔ کتھے ساں مٹھیے؟ او میرے بھرا دی سن لے پہلے۔ لے توں بول لے۔ اک سسی سیٹ توں بھین دی پھڑی۔ کتھے ساں؟ وے میں اندر وے، ہولی بول۔ ہولی بول، گھر دا کم کنے کرنا اے؟ میں ای کرنی آں، توں کرنے آ؟ میں کرنا، توں کی کرنی اے؟ توں کی کرنا اے؟ سبزیاں میں کٹاں، پکاواں میں، باہروں سودا میں لے کے آواں۔ اوئے سودے باہروں لے کے آنا اے۔ ویکھیا جی۔ سودے باہروں لیانے نیں، اور گھر چ کیہڑی دکان اے؟ باہروں دکان مارکیٹ توں لیانے۔ وے، بکواس نہ کرے کر، جھوٹ نہ بولیا کر۔ کی توں وی کرنی اے؟ چل رہن دے، رہن دے، بھیناں بھراواں چ اکو جیہی سم چ۔ کیہڑے کم کردی توں؟ گھر دے برتن میں دھوتے، صفائیاں میں کیتیاں، کپڑے میں دھوتے، توں کی کیتا اے؟ صفائیاں کیتیاں؟ آہو۔ کر لینیاں چاہیدیاں۔ کی مطلب؟ نہیں تے بندہ معاشرے چ شرمندہ پھردا۔ وے! کوئی مہمان آ جاوے، اوہناں نے کہنا گھر چ اینا گند پایا۔ توں اپنے حد چ رہیا کر، سمجھ آئی اے؟ پیار کرنی اے تیرے نال۔ اوئے پیار کرنا، منہ ویکھیں اپنا۔ منہ نوں چھڈ، منہ اگے سیہرا آ نا، فیر ہنیرا آ نا، اگے کم میرا آ نا۔ کیہڑا کم اے تیرا؟ او وے، میرے نال ویاہ کرا۔ وے جا، میں نہیں تیرے نال ویاہ کرانا۔ او گول گپیے، کیہدے نال کرانا ای؟ میں سیاستدان نال ویاہ کرانا اے۔ سیاستدان نال؟ آہو۔ ساری زندگی جھوٹ ای سنیں گی۔ اوہ کیویں؟ میں وی سیاستدان آں، الیکشن لڑ لینے آں۔ چل لڑ لینے آں۔ اوہ تیرا حلقہ، ایہہ میرا حلقہ۔ اوہ تیرا حلقہ، بھارا میرا۔ او کھلو جا رنگ مریندا۔ ایدھر آ جا، ایدھر، ایدھر آ۔ اسیں ایتھے ہو جانے۔ تے ایتھے۔ چل، ایہہ میرے ووٹ ای۔ ایہہ تیرے ووٹ نیں؟ ہاں۔ ویکھ لینے کیہدے ووٹ اے۔ ویکھ لینے، جیہڑا میرا بھرا اے، ذرا ہتھ کھڑا کرے۔ ہاں۔ ہن اوہ ہتھ کھڑا کرے جیہڑا اوہدا بھرا اے۔ یکدم انج ہوئے۔ ایہہ کی ہون لگا؟ چل کر تقریر ہن۔ چل صحیح اے حضرات۔ روزے کھول لو۔ وے، منہ بند کر، تقریر کرن دے۔ کر۔ حضرات، تسیں مینوں ووٹ پاؤ، میں تہاڈے علاقے چ سوہنا جیہا سکول بناواں گی، جتھے کڑیاں تے منڈے علیحدہ علیحدہ پڑھن گے۔ حضرات، ایہہ جھوٹ بولدی اے۔ میں تہاڈے علاقے چ ایہو جیہا سکول بناواں گا کہ جتھے کڑیاں تے منڈے اکٹھے پڑھن گے، تاکہ بھونڈی کرن واسطے کتے ہور نہ جانا پوے۔ ہاں۔ کیڈی گندی سوچ ای، اچھا؟ اوہ گندی نہیں، سہولت۔ سہولت۔ حضرات، تسیں مینوں ووٹ پاؤ، میں تہاڈے علاقے چ سوہنا جیہا ہسپتال بناواں گی، جتھے خالی ڈاکٹر ای کم کرن گے۔ حضرات، تسیں مینوں ووٹ پا کے کامیاب کرو، میں ایہو جیہا ہسپتال بناواں گا جتھے ڈاکٹر نہیں، صرف نرساں ای ہون گیاں، تاکہ کوئی مریض مرے تے ترسیا ہویا نہ مرے۔ سہولتاں ہون۔ حضرات، تسیں مینوں ووٹ پاؤ۔ جے نہ پائے تہاڈی عیش۔ او سہولت دس کی کریں گی؟ حضرات، تسیں مینوں ووٹ پاؤ، میں تہاڈے علاقے چ سوہنی جیہی پارک بناواں گی، جتھے لائٹاں چمکن گیاں۔ حضرات، میں ایہو جیہی پارک بناواں گا جتھے لائٹاں ہون گیاں ای نہیں۔ موم بتی جتھے دل کیتا پھو، ہا لا لا لا۔ سہولتاں، سہولتاں۔ ہور کی کریں گی؟ حضرات، تسیں مینوں ووٹ پاؤ، میں تہاڈے علاقے چ سوہنیاں جیہیاں سڑکاں بناواں گی، جتھے گڈیاں پی پی تے پاں پاں کرن گیاں۔ سڑکاں بنائیں گی، گڈیاں پی پی تے پاں پاں کرن گیاں۔ آہو۔ حضرات، اس کرپٹ عورت نوں پچھیا جاوے، ایہنوں پی پی تے پاں پاں دا کیویں پتہ لگا؟ میں جت گیا، ویاہ کرا۔ نہیں، توں جتیا، چل ویاہ کراواں تیرے نال۔ منہ ویکھیں اپنا۔ تیرے نال ویاہ کراواں میں۔ تیریاں اکھاں بڑیاں پیاریاں۔ اچھا۔ حیا وچ ٹکدا نہیں اکھاں۔ او جانی اوئے! ہاں جی۔ کتھے مر گیا جانی؟ ایہنوں پتہ وی ایہہ صاحب ہوناں نے اٹھنا، اوہناں نوں ناشتہ نوشتہ دینا۔ آ مٹھی نی۔ ہاں جی۔ ایہہ کتھے چلے جاندے جے تسیں مینوں چھڈ کے کلیاں؟ ایہہ گل کرن والی اوئے؟ او میں تہانوں اندر لبھن ڈیا، تسیں ایتھے کھڑے جے اوئے۔ آ بھونڈی کرنا۔ بکواس نہ کریا کر، نوکر توں۔ تینوں کنی واری کہیا ایہدے کول نہ کھلویا کر، اوہدا رنگ لہندا اے۔ ہیں؟ توں فیر ایہدے کول کھلوتی۔ کی گل اے، کرنٹ ماردا صاحب جی؟ میرا تے دل کردا دو کو جھٹکے لا ای لیاں۔ اگر توں جھٹکے ماردا، تیری ماں چودھریاں دے گیٹاں نہ وجدی۔ ہیں، گل اے۔ آ چل اندر جا، کم شم کر۔ کیہڑے کم کرنے آ؟ بھانڈے کیہنے دھونے نیں؟ کیہڑے بھانڈے؟ دھو لتے نیں سارے۔ گھٹا دھوتے ای، اوہ مٹھ والا جگ تے اونج ای پیا۔ اس مٹھ والے جگ دی وی مٹھ ٹٹ گئی اے۔ آ مٹھ ٹٹنی، کیتا تھوڑا اوہدے نال۔ اوئے تینوں کنی واری کہیا؟ تہاڈیاں بے احتیاطیاں۔ اس مٹھ والے جگ دی وی مٹھ ٹٹ آ مٹھ ٹٹنی، کیتا تھوڑا اوہدے نال۔ اوئے، تینوں کنی واری کہیا؟ تہاڈیاں تاں بے احتیاطیاں۔ اوئے، بکواس نہ کریا کر۔ او تینوں کنی واری کہیا ایہدے کول نہ کھلویا کر، ہیں؟ اوہدی کی وجہ؟ نہ اوہنوں کم کرن دینا، نہ آپ کرنا۔ او گلی اے، نہ کھلویا کراں؟ گلی اے چولا، بکواس کرنا تاں چپیڑ مارنی۔ نوکر ایں توں میرا، میں تیرا مالک ہاں۔ اللہ مالک اے، توں کتا کون ایں؟ اوئے، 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 ودھدا جا رہیا توں، ودھدا جا رہیا۔ میں تینوں نوکریوں کڈھ دینا، سمجھ گیا؟ او تسی کڈھ ای دیندے۔ کی کڈھ دیندے؟ کی کڈھ دیندے؟ توں کہیا میرا مہینہ ودھا دے، میں تیرا مہینہ ودھا دتا۔ ہاں، 40 دناں دا کر دتا۔ چل۔ صدقے جاواں کہ 10 تریک نوں تنخواہ دیندے، ہن 20 نوں وی نہیں دیندے۔ ہاں، بکواس نہ کریا کر، تنخواہ مل جائے گی تینوں۔ چولا، اگے میں بڑا پریشان ہاں۔ کی ہویا؟ ہونا کی اے؟ تینوں پتہ اے؟ ٹینڈیاں دا گھاٹا پے گیا۔ اوئے، میں پنڈ کاہتوں چھڈیا کہ اوتھے مینوں ٹینڈا کہندے سی، تاں میں چھڈ کے ایتھے شہر آ گیا تے ایتھے کسے نوں پتہ نہیں لگنا چاہیدا۔ ایتھے محلے چ کیہڑی عزت رہن دتی اے؟ عزت اے میری۔ پرچون والی دکان تے جا کے گیا میں، ہالے اوہنوں کہیا، میں کہیا، "لے یار، کلو چینی تول دے۔" ہاں۔ اگوں کہندا، "ٹینڈے دے گھروں آیا؟" ایہہ نہیں کہنا اوئے، نہیں کہنا۔ ٹینڈا۔ فیر کہی جانا اے۔ چودھری صاحب۔ میں کدوں کہنا؟ ہاں۔ لوکی کہندے۔ اوہناں نوں کہن تے توں نہیں کہنا۔ شیو کران گیا۔ فیر؟ کہندا، "پہلے ای ٹینڈے طرح چھلی۔" کی چھلی اے؟ کی چھلی اے؟ ہاں، تینوں سمجھ کیوں نہیں آندی اے؟ نہیں کہندا۔ ہاں۔ اونچے سر پہ بیٹھ کے بلبل نے کی صدا؟ ہاں۔ نیچے سے مالی نے کہا۔ کی؟ اگر کہیا تے پینیاں تینوں ای۔ اودھر رشتہ نے، اوہنے کہیا۔ ساڈی کتی نے اجے بچے نہیں دتے۔ تے توں اکھاں کیویں کھولی؟ میں، اوئے مڑ جا، اوئے مڑ جا۔ ہیں، مڑ جا، تیرے کی لگیا؟ اتھے کن پھڑ۔ راہ وچ قبر سسی دی آئی، قبر پھٹی، وچوں آواز آئی۔ کی؟ پورا ماں وانگوں نچدا۔ چولا، اتھے کن پھڑ۔ کدی سکولے نہیں گیا، پھڑنے نہیں آندے۔ نوکر تاں نوکر ای رہیں، مالک ایویں نہیں بن جائیدا۔ ہاں۔ ایہہ پھڑ کن، کیویں پھڑی دے تینوں دسنا۔ ایہہ دو ہتھ انج کر کے کن پھڑ لئی دے نیں۔ اچھا، لمو لاؤ۔ جل موڑ لاؤ۔ ادھر آ چولا۔ کہندا باہری برسی کٹن گیا تے کھٹ کے لیاندا پینڈا۔ ہاں۔ سارے رل کے کہو۔ ادھر آ۔ نالے انج منہ نہ بنایا کر۔ صاحب جی۔ ہاں۔ بھر کے پکائیے، تکلیف تے نہیں ہوندی؟ ادھر آ جا، ادھر آ جا، ادھر آ جا۔ تینوں پتہ کنیاں ٹینشناں ہو گئیاں؟ کی ہویا؟ ہونا کی، تینوں پتہ میریاں دو دھیاں۔ پتہ مینوں۔ جوان ہو گئیاں۔ میں کیتیاں؟ او نہیں، میں چاہنا اوہناں دا ویاہ کر دیواں۔ اچھا، اچھا۔ تے اوہ میرے بھتیجے نیں، ہاں۔ اوہناں نے بچپن چ منگ دتیاں سی۔ اچھا۔ ماں پیو سی اودوں، اوہناں نے منگنیاں کرتیاں۔ ماں پیو تے مر گیا۔ اچھا۔ ہاں، ٹھیک اے نا، ماں پیو میرا مر گیا۔ مر گیا۔ تے میں ہن اوہ منگنیاں وی توڑ دتیاں۔ میں اپنے بھتیجیاں نہیں کرنیاں، ویہلے، آوارہ، نکمے، میں اوتھے ویاہ نہیں کرنا۔ تسی کی چاہندے ہو؟ میں کہنا کہ کوئی رشتہ چنگا جیہا لبھ۔ ہیں؟ رشتہ تہاڈے کول موجود اے۔ کول؟ کیہڑا کول؟ تہاڈے پیراں چ بیٹھا۔ پراں ہٹ جا، میری دھی دا رنگ چٹا، تیرا کالا۔ تے کوئی نہیں، بچے ڈب کھڑبے ہوندے پوچھ نال۔ بکواس نہ کریا کر۔ کوئی چنگا جیہا رشتہ تیرے نظر چ ہووے نا، مینوں دسیں۔ ہیگا اے۔ اچھا جی۔ بس تیرا منڈا ہلے مصروف اے۔ بکواس نہ کریا کر، ٹھیک اے نا؟ تے نالے میرے بھتیجے ایتھے ہن، ہاں۔ اوہناں نوں گھر چ وڑن نہیں دینا، سمجھی اے؟ ٹھیک اے۔ ہاں، گلاں کرن والی کتھے رہ گئے؟ ادھر آ جا۔ بیٹھو تسی۔ ہاں، بہہ گئے۔ دنیا بھلی سو بھلی۔ ہاں۔ کر سیوا، کھا میوہ۔ میوہ کتھے آ؟ تھوڑا جیہا اتے۔ میرا مطلب کہ اج میوہ نہیں کھانا۔ کیوں؟ میرا گری بھنن نوں دل کر رہیا۔ میرا مطلب کہ سیوا کرے گا تے میوہ ملے گا نا۔ تہاڈی سیوا ای سیوا اے کہ۔ ایہہ کی اے؟ صاحب جی۔ ہاں۔ دنیا تے پہلے تسی آئے کہ تہاڈے ابا جی؟ ابا جی۔ جدوں اک چول آ گئے، تسی امب لینا۔ اوئے، میں نوکریوں واقعی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا بھرا۔ بھرا۔ میں صدقے جاواں۔ ہائے۔ شہر چ آ گیا پنڈوں۔ ہاں۔ میں کہنا کیا بات اے میرے ویر دی۔ ہاں۔ پورے پنڈ دے وچ کرم دین دے ناں توں مشہور اے۔ ہاں۔ اونا کرم دین نہیں مشہور جنا ٹینڈا مشہور اے۔ اوئے بھراوا، ہاں۔ توں آیا نا، ہاں۔ تے ٹھیک اے، ہاں۔ لیکن ایہہ حرکت اتھے نہیں کرنی۔ اوئے ہور۔ ایہہ شہر اے، میری عزت اتھے۔ اوئے عزت ساریاں دی اکو جی نہیں ہوندی۔ اکو جی نہیں، ویکھو نا۔ ایہہ کیہڑی شے رکھی گھر چ؟ ایہہ تہاڈے وڈے بھائی نیں۔ ایہہ وڈے بھائی آ۔ لو، اک ٹینڈا، دوسرا کریلا۔ اوئے، کھلو جا، کھلو جا، چولا، ہے کون ایہہ؟ نوکر اے، نوکر۔ نوکر کمی کمین آدمی، ایتھے وڈے بولدے ہن، چھوٹے نہیں بولدے، سمجھ آئی او؟ ویسے صاحب جی۔ ہاں جی۔ چاچو۔ جی، جی۔ اللہ نے 3 مرلیاں دا پلاٹ دتا، فائدہ چکو۔ کی کراں؟ ایتھے کر کے دو کمرے بناؤ۔ اچھا جی۔ ایتھے کر کے ویہڑا۔ ٹھیک اے۔ ایتھے کر کے باتھ روم۔ ہاں۔ سارا گند گٹر چ۔ اک شرط اے۔ کی؟ وڈا پیپ پا کے نالے چ وی بھیجو۔ ادھر آ جا۔ صدقے جاواں میرا۔ او نالے انج منہ نہ بنایا کر۔ کیوں؟ مینوں پنڈ والی کھوتی یاد آئی جاندی۔ پھپھی ہالے بھلے نہیں۔ بھلے۔ تے تیرا منہ تے انج ای اے، نہ وی بناویں تے انج ای۔ ہاں۔ آ میری گل سن۔ او کدھر آیا؟ ایدھر آیا۔ اوہ تے مینوں پتا، لیکن توں دسیا ای نہیں۔ او بھل گیا توں؟ یاد کر، بچپن دے وچ ساڈے ماں پیو جیوندے سن۔ ہاں۔ او تیریاں دھیاں نے میرے پتراں دی منگنی کر گئے خیر نال۔ اوئے آ کر گئے سی، ٹھیک اے۔ ہاں۔ اوہ مر گئے جتھے، اوئے منگنیاں میں توڑ دتیاں۔ کاہدے واسطے توڑ دتیاں؟ شہر دے وچ جا کے تیرا خون سفید ہو گیا؟ ارے آہو۔ او خیر نال تیریاں دھیاں جے جوان ہو گئیاں، میرے پتر وی جوان ہو گئے نیں۔ او مینوں پتا اے، پتا اے، لیکن اوہ کردے کی نیں؟ ویہلے، آوارہ، نکما۔ میں اپنیاں دھیاں اوہنوں دے دیواں؟ کیوں؟ ہیں؟ اے نہیں اے۔ ہیں؟ اوئے، ایہنوں دھکے مار کے باہر کڈھ اوئے۔ ہیں؟ اوئے، میں کوئی ویاہ نہیں کرنا۔ چل چاچا کریلے۔ اوئے، کیسا انسان ایں توں؟ اوئے، اپنے خون نوں پچھانن توں بھل گیا۔ مینوں دھکے مران ڈیا، آ کے سکے بھرا نوں دھکے مران ڈیا توں۔ اوئے ہاں، ہاں، توں ویہلا کی اوئے؟ او میں کہہ رہیا دھکے مار کے باہر کڈھ۔ کوئی رشتے رشتے نہیں اسیں کرنے۔ چل نکل اتھوں۔ چلے جا۔ میں تیری حیا کرن ڈیا، اخیر ٹینڈا ای نکلیا نا۔ بھرا نوں سکے نوں دھکے مار کے باہر کڈھوان ڈیا۔ اک گل یاد رکھیں، میرے پتر اک دن ایتھے آن گے تیرے گھر، اپنیاں منگیتراں وی لے کے جان گے تے پیو نال کیتی ہوئی بے عزتی دا بدلہ وی لے کے جان گے۔ او ویکھاں گا کدوں آن گے اوہ۔ میں وی ویکھیا آندیاں، دکان تے پئے سن، وکے ای نہیں۔ چلا جا۔ ہاں، چلا۔ ادھر آ اوئے۔ ہاں جی۔ میرے بھتیجے ایتھے آن تے اوہناں نوں اس گھر چ وڑن نہ دئیں۔ او ٹینشن نہ لو، ٹینڈیاں تیرا بھن دیاں۔ میں اندر جا رہیا ذرا چاہ چو پین۔ ایس گل کرن والی۔ کر لاں گا میں دو دو ہتھ۔ جیہڑا وی آیا، نبڑ لواں گے۔ ہاں چھوٹے۔ شرم کریا کر، میں تیرا چھوٹا بھرا واں۔ تے توں وی شرم کریا کر، میں تیرا وڈا ہاں، اور فل وڈا ہاں۔ توں وی میرا ٹائم ٹپاؤنا۔ ماں باپ توں بعد وڈے بھرا ای ہوندے نیں۔ ہاں جی۔ جیہڑے لین دین کردے نیں۔ تے چھوٹے بھراواں دا کوئی حق نہیں ہوندا؟ شرم کر۔ توں وی شرم کر۔ اچھا، گل سن۔ ہاں وڈے۔ شرم کردے رہواں گے بعد چوں۔ ہاں۔ ایہہ ذہن چ رکھیں، ایتھے ساڈیاں منگنیاں ہوئیاں ای اے۔ میں ایہناں دی بھین کڈھ دیاں گا، رشتہ نہ دتا تے۔ توں ایہناں دی بھین کڈھنی اے نا، تے میں ایہناں دی ماں کڈھ کے لائی جانی۔ ایہناں نے سانوں سمجھیا کی؟ ساڈے پیو دی بے عزتی کیتی، ساڈا پیو کوئی پاگل اے؟ خانہ خراب دے پتر، ایتھوں رشتہ لے کے جانا ای۔ رشتہ میں لے کے جانا، توں ٹینشن نہ لے۔ ہاں۔ ایہناں دی بھین کڈھاں۔ اوہ کڈھ کے میں وی لواں، مینوں نظر نہیں آندا۔ میں تے ٹوہ کے کڈھ لینی۔ توں تے کاریگر ایں، ٹوہ کے کڈھ لینا۔ ہاں۔ توں ہر پاسے، تینوں میں دس دیاں، توں میرے نال تمیز نال رہیا کر، سمجھ آئی او؟ توں وی تمیز نال رہیا کر، پیو دا بنیا کر، انھی ماں دیا بچیا۔ تیری میں عزت کرنا، توں وڈا ایں۔ میں رشتہ لے کے جانا سی۔ اوئے، اس گھر چ کوئی ہے کہ اسیں چوری کر کے نس جائیے؟ کون اے؟ تسیں کون جے؟ کون بھئی؟ او تسیں کون جے؟ بھائی جان، اسیں آئے رشتہ لین واسطے۔ تے رشتہ اسیں لے کے جانا ای۔ تے دوویں بھرا واں اسیں۔ بھائی، میں ادھر آں۔ آ تیرے نال ای گل کر رہے، بنے آ۔ او میرا وڈا بھرا اے، اوہ انھا اے، مینوں ویسے نظر نہیں آؤندا۔ تسیں کون جے؟ بھائی جی، میں تہاڈی بھین دا رشتہ لین آیا۔ ایڈی مہربانی، مینوں رشتہ دے کے بھیجو، نہ کرو، مینوں نس جان گے۔ بھائی، میں ادھر آں۔ ہاں، جدھر وی ہو بھا جی، تہاڈی مہربانی۔ تہاڈی تے بھین، تہاڈے کس کم؟ ہاں بھئی، انھے دی تے بلی دی بد دعا عرش تک جاندی جے۔ سانوں رشتہ دے دیو پلیز، تہاڈی مہربانی اے۔ او یار، تیری سمجھ سنبھالو، دوجا پھڑ ٹر پئے۔ کھلونا ایتھے۔ کھلوتا اے۔ چل توں ایدھر آ۔ چل۔ ہائے۔ چل۔ ہلے ہی۔ چل۔ اچھا جی بھاجی۔ اوئے۔ لالا۔ ہاں؟ او میں کھوہ چ ڈگ پئی۔ تیری عادت اے، توں جتھے کھوہ ویکھنا ای، منہ مار دینا ای، آپ ڈگ پینا۔ بھائی، ایتھے اتے آ، اتے چڑھ۔ آپے کہن ڈیا۔ او بھائی۔ ہاں۔ اتے چڑھ۔ چڑھ گیا۔ آہو۔ ہن لاہیں نا۔ لاہیں کیوں نا؟ فٹافٹ اتر، اگوں میری واری اے۔ اوئے۔ لاہیں نا۔ تسی کیہڑی گل؟ تیری واری نہیں گی۔ ہاں۔ توں بار بار کھلاری اے، بکسے چ صابن تولیہ لیائیں۔ ایتھے کھلو اوئے۔ کی؟ ایدھر آ توں وی۔ اچھا جی۔ ہاں، تہاڈے دوواں دے وچکار آں میں۔ اچھا، توں وچلا ایں۔ اچھا جی۔ یعنی کہ میں تہاڈے دوواں دے وچکار کھلوتا، ہن ایدھر اودھر نہ جانا۔ ہاں، ٹھیک اے۔ ایہہ میں تہاڈے واسطے نا کڑیاں بلانا۔ مینوں پہلاں ای پتا سی، سانوں نظر تے نہیں آؤندا، تیری آواز ای کنجراں والی سی۔ کڑیاں لے کے آنا۔ بھائی۔ ہاں جی۔ تسی پیشکار او؟ پیش کرو۔ یار، اک منٹ۔ بچی، اوئے، چپ کر جا۔ بچی شو کرا۔ شو۔ لائٹ بند کر، کڑی دی بانہہ میرے ہتھ چ پھڑا۔ ہاں۔ آپ نکل جا۔ نکل۔ لائٹ بند انج کہندا جیویں ایہدیاں اکھاں چ تارے وجن ڈئے نیں۔ سانوں کیہڑا نظر آؤندا؟ اگلی تے لائٹ بند کرے نہ کرے، ساڈی تے گئی۔ اوہنوں تے نظر آؤندا نا، جدوں ساڈیاں کرتوتاں ویکھ لئیاں فیر۔ یار، تسی اوہناں نال پیار کردے جے نا۔ ہاں۔ چلو، میں بلانا اوہناں نوں، میں تہاڈا ساتھ دیاں گا۔ ٹھیک اے۔ ٹھیک اے، میں ہنے بلانا، اک منٹ۔ کیہڑی آ رہی اے؟ لالا، حملہ ہو گیا ای۔ لالا، دشمن پے گئے نیں۔ لالا، میں مورچے چ وڑن لگا، توں اتوں دی آ۔ مورچے چ دھیان نال وڑیں، پچھلی وار وی مورچہ لبڑیا سی۔ لالا، دشمن، دشمن ہتھوں نکل نہ پائے۔ اوئے، میرے ہتھ چ آ گیا کچھ۔ اے ماں، پونے دی بھین۔ لالا، مورچے چ کوئی نہیں آن ڈیا۔ لالا، کھوتی دے بچے نے مورچے چ وی حملہ کر دتا۔ آ دے۔ اوئے! بٹے! ہاں؟ کوئی چھت تے وی کھلوتا ای۔ لگدا بھج گیا۔ کی ہویا، مرچاں لاتیاں سو؟ کندھ آ گئی، اوہ کھولے کتھے چل جاندا ای۔ کھوتے آ گئے تیرے اگے۔ پھڑ لئی، پھڑ لئی۔ پھڑ لئی۔ پھڑ لئی۔ بڑا ڈھیٹھ اے، چیک ای نہیں مارن ڈیا۔ او سلنڈر، سلنڈر، سلہا۔ سلنڈر، تیری ماں دی اگ بالنی سی، سلنڈر۔ سلہا، سلہا، سلہا۔ سلہا ہو گئی۔ چھیتی سلہا کر لئیں، نہیں تھک گئے ساں۔ او تسی تے انھے بات کرنے والے۔ اسی انھے آں، اسی اکھاں نال وی انھے لگنے آں۔ لالا۔ ایتھے آؤ، ایتھے آؤ۔ چھوٹے۔ ہاں۔ معاف کر دے مینوں۔ معاف کیتا۔ میں تہاڈے نال شرارتاں کرن ڈیا سی۔ میں بلانا، چھوٹی نوں بلانا۔ ہاں جی۔ او تسی کم کی کردے او؟ ہاں جی۔ کم کی کردے او؟ اسی سڑکاں دے ٹھیکے لینے آں۔ انھا ہو کے سڑکاں دے کیویں ٹھیکے لینا؟ لاہور توں لے کے گوجرانوالے تک سڑک بنائی میں۔ ہاں۔ رستے چ جیہڑی جگہ ٹٹی، آہو۔ لوکی کہندے نیں، "کس انھے نے بنائی اے؟" ہاں۔ اوہ میں آں۔ Very good. توں کی کرنا ایں؟ میں جہاز چلاؤنا۔ انھا ہو کے جہاز چلاؤنا؟ اتے کیہڑیاں سڑکاں ہوندیاں، بھاویں اینج لے جاؤ، بھاویں اینج لے جاؤ۔ اتے تاں مزے چڑھے ہوئے نیں۔ آہو، پرسوں میرے جہاز چ وجا ای۔ اوہ تے شکر میرا ہیلی کاپٹر سی۔ ہور کی کرنا ایں؟ میں ریل گڈی چلانا۔ اوئے، انھا ہو کے ریل گڈی چلانا ایں؟ توں اکھاں لا کے بھین چلائی اے نا کہ نہیں؟ بھائی، کلے چلائی جاندے او، کوئی ساڈا وی گیئر لواؤ۔ ہور کی کرنا توں؟ میں اوہ نیشنل چینل جغرافیہ ویکھیا جس چ جانور پھردے نیں؟ آہو۔ اوہ میں سپاں نوں موریاں وکھاؤنا کہ ایدھر وڑ جاؤ۔ پرسوں اک سپ موری بھل گیا۔ ہاں۔ ایہنے اپنی موری اگے کیتی۔ ہاں۔ وڈے، اوہ تے سپ دا بھلا ہووے، بریک سی، لنگھ گیا۔ یعنی کہ وڈے کاروبار نیں تہاڈے۔ فل وڈے۔ لے میں بچی بلانا۔ پہلے میں کی بلانا؟ پہلے بلانا میں بچی چھوٹی۔ او وڈی بلا، چھوٹی مرواؤنی۔ تینوں نہیں پتا ایہناں کپڑیاں چ کیہڑے بے غیرت لکے نیں۔ تہاڈے چوں وڈا کیہڑا تے چھوٹا کیہڑا اے؟ میں وڈا۔ تسیں وڈے او؟ آہو۔ میں کیویں مناں؟ تینوں دساں گا۔ قد تے اوہدا وڈا۔ کوئی گل نہیں۔ میں پیو تے گیا ہاں، امی تے امی کٹھی سی۔ ابا جی ساڈے کبے ہو گئے سن، امی نیویں سی نا۔ اک منٹ، میں بلا۔ ساڈیاں شکلاں وی آپس چ نہیں ملدیاں ہونیاں۔ آہو۔ ماں دی منجی چونک چ سی۔ چونک چ۔ نہیں، ایویں بکواس کردا جی، ماں دی منجی چونک چ سی۔ چونک سارا منجی تے سی۔ دعا کر رہے سن ساڈی ماں لئی کہ ہاں جی۔ چونک سارا منجی تے سی۔ جی، جی۔ اوتھے راؤنڈ اباؤٹ بنیا سی۔ راؤنڈ۔ نالے کالے چٹے آ، بس فرق ہوندا اے۔ ساڈی ماں نوں کراس پے گیا سی۔ ہاں جی، بھائینے۔ ہاں جی۔ بچی پیش کرو۔ بلانا۔ چھوٹی بی بی جی۔ اے جانی، کی رولا پایا ای؟ وعلیکم السلام۔ اوئے چھوٹے۔ ہاں جی۔ او چھوٹے۔ کی اے؟ امبیاں دا جوڑا جوان ہو گئی۔ آ تے کی کریے؟ رل کے چٹنی بنا لئیے۔ فیر نوں پھرنا، آرام نال چوپاں گے۔ کڑی آ گئی اے؟ آ گئی اے۔ آہو، آ گئی اے۔ تیری مہربانی، توں کڑی بلا تی اے۔ توں بھرا ایں ساڈا۔ ادھر، ادھر۔ اچھا۔ امبیاں دا جوڑا جوان ہو گئی۔ آ تے کی کریے؟ رل کے چٹنی بنا لئیے۔ فیر نوں پھرنا، آرام نال چوپاں گے۔ کڑی آ گئی اے؟ آ گئی اے۔ آہو، آ گئی اے۔ تیری مہربانی، توں کڑی بلا تی اے۔ توں بھرا ایں ساڈا۔ ادھر، ادھر۔ اچھا، ادھر اے۔ ایتھے۔ ہاں، ٹھیک اے۔ کڑی کتھے ای؟ اے، ہتھ لانا ای۔ کتھے ای؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا گلا بیٹھا، ساری رات جاگدے رہے؟ نہیں۔ کہ چرس پیتی جی؟ اوہو۔ اچھا، اچھا۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ میرا ویاہ ہونا اے۔ اچھا۔ ہاں جی۔ تو؟ اوہدا منڈا آیا ای۔ ایہہ وال سیڑھدے نیں نا؟ ہاں جی۔ بڑے چھوٹے چھوٹے وال نیں، مسیتوں پکھا لایا جے۔ چلو، سانوں کی نہیں لگے۔ تو؟ ہور سناؤ؟ ہاں، سب ٹھیک۔ او کڑیے، دھنی چ دند لوائے نیں؟ او کتھے انگلاں پھیری جا رہیا ایں؟ میں کھلوتا۔ جتھے میرا نصیب۔ ہور سناؤ؟ I love you, I love you. I love you too. او لالا۔ ہاں؟ او کڑی نوں کوئی گرمالا پھیر گیا ای۔ او گرمالا نہیں، ایہنوں پچھ سالی پٹھی سوندی ہونی۔ ہور سناؤ؟ ٹھیک۔ او کڑی دشمندار ای۔ کیوں؟ اوہنے موزل لایا ای۔ او میرا وی ہتھ لوا کڑی نوں۔ کتھے گئی؟ ارے۔ ایہہ میں آں۔ او یار، پرے ہو۔ کڑی کتھے آ؟ ایہہ ہتھ بڑے سخت نیں تہاڈے، مستریاں دا کم کردے او؟ نہیں۔ او وڈے، ہاں۔ ایہدے نال توں ای ویاہ کریں، ایہدی تے کمزوری نے بھین کڈھی۔ اوئے، ہاں۔ نکل چلیے، جڈی کڑی کمزور اے، ساڈے تے پرچہ ہو جانا ای۔ اوہناں کہنا پہلے ہتھ ای مار تی نے۔ اوہ ادھر آ، ادھر آ، میں ایسا۔ توں ایں؟ آہو۔ توں ہن پیسے لے کے نکل۔ ارے، کتنا کولا ہتھ اے۔ ہاں، تو یہ اب میرا ہاتھ ہے نا۔ کڈی سوہنی آواز اے۔ ہاں۔ بولن چ ایڈی پیاری، چیکاں چ کیسی ہوئی؟ آ کمن بی بی چاکلیٹ۔ وڈے۔ چھوٹے۔ ہاں۔ تینوں پسند اے؟ آہو۔ بھا جی، کوئی ہور دے دیو۔ ایتھے کھلو۔ اچھا جی۔ دوجی نوں وی بلانا۔ بلا لو۔ وڈی بی بی جی۔ وڈی اے؟ آہو۔ اوہنے میں لینی وڈی جی اوئے۔ او چل تھلے، پتاوا رکھ لئیں۔ وڈی بی بی جی۔ میں کہیا، کی ناں اے؟ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام جی۔ آ گئی دوجی کڑی۔ آ گئی اے؟ آہو۔ تسے دا بھرا بولن ڈیا۔ کتھے ای؟ ایہہ۔ ایہہ کی ہو رہیا؟ ایہہ کی پھڑاتا ای؟ اوئے بانہہ کڑی دی۔ اوئے لالا، او چھوٹے۔ اوئے ایہدی وی غربت نے بھین کڈھی او۔ اک منٹ یار، توں بھیج کے نہیں سی؟ چپ کر انھیا، کوئی بھین بھیجی، ثواب ہو رہیا تینوں۔ او ایہنوں کہندے جاندے واپس تے۔ پاگلا، اسیں لٹ وی سارا کجھ لینا تے ویکھنا وی نہیں، بچت ہو گئی۔ تسیں دوویں گلاں کرو، میں چاواں لے کے آواں تہاڈے واسطے۔ نال بسکٹ لے آئیں، چاہ چ ددھ بھاویں گھٹ پا لئیں، ساڈے کول ای نیں۔ انھی جیا، اوہنے کھلا لیا، ساڈے کول ملک پیک نیں۔ اچھا۔ ہاں جی۔ او میرے والی کتھے آ؟ میرے والی کول کدھر چل جاندی آ؟ میں ادھر۔ ارے۔ او میں آ۔ اچھا، توں تے پرے رہ۔ ادھر ہوں۔ توں آ وچ وجن ڈیا۔ اچھا جی، کتھے گئے ہو؟ ادھر، ادھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ تہاڈا میرا ویاہ ہونا اے۔ اچھا۔ تے میں انھا واں تے میں انھے واہ ویاہ کرنا جی۔ میں کہیا جان۔ جی، جی۔ ویاہ توں بعد مینوں کی پاؤ گے؟ ایہہ تسیں دسنا اے۔ میرے کول ہور کجھ نہیں ہیگا۔ تسیں دسنا، جو کہو گے پا دیاں گے۔ جان۔ ہاں جی۔ تسیں کی پاؤ گے؟ میں تہانوں سرہانے والے پاسے پاواں گا۔ پینداں والی سائیڈ چ پھسیا ای نہ رہنا۔ سرہانے والی سائیڈ توں جدوں مرضی کھچیا تے پتا لگ جائے کیسے۔ اچھا۔ ہاں۔ ہاں جی۔ جان، ویاہ توں بعد مینوں کتھے لے کے جاؤ گے؟ جتھوں جتھوں بولے، جتھے تیرے بھرا نے کہیا، اوتھے لے جاواں گا۔ جان۔ ہاں جی۔ مینوں کتھے لے کے جاؤ گے؟ للیانی صاحب قبرستان چلاں گے۔ اوہ کیوں؟ دادی دی قبر اے۔ اچھا۔ دعا کرنی اوتھے۔ کیوں؟ دادی دی بڑی اچھی ٹائمنگ سی۔ انج دوڑدی سی اوہ۔ ہاں جی، کئی دفعہ جوگن لے گئے تے کئیاں بابیاں نال دوڑی۔ جان، ہنی مون کتھے منانا اے؟ منانا کتے کتے نہیں۔ کیوں؟ تسیں مینوں اپنی ہنی وہانی اے، میں تہانوں اپنا مون وہانا اے۔ دوواں نے مکس ہونا تے ہنی مون۔ تسیں ہنی مون کتھے منانا اے؟ امریکہ چ۔ لعنت پاؤ، میں نہیں جانا امریکہ۔ کیوں؟ اوتھے ٹھنڈ ای اینی پیندی، پیپاں چ پانی جمیا رہندا۔ ایتھے پاکستان چ مناواں گے۔ کیوں؟ پاکستان شہزادہ شہر ای۔ اچھا۔ ایتھے ٹوٹی چوندی ہووے، اتے کپڑا لپیٹ کے بھاویں ہیٹھ رکھ دیو، فیر وی تپکا ٹپ۔ جان، ویاہ تے ساڈا ہو گیا اے۔ ہاں جی۔ ٹھیک اے؟ ہو گیا، کتھے ہونا اے؟ بس ہو گیا اے۔ اچھا۔ دہیج چ میرے ابے نے بس اک جوڑا دینا اے۔ ایہہ تے بے غیرتی اے۔ اک جوڑا دینا، توں اک جوڑا دھو کے سکنے پاتا، آپ ننگی بیٹھی رہی۔ او چل۔ میں انھا واں، ساری دنیا نے تماشا ویکھنا اے۔ میں نے اک جوڑے جی، دو۔ تہاڈا ابا کی دے گا جی؟ صرف اک جوڑا۔ اوہ تے میں پی لینا تے میرے دوست۔ کیہڑا جوڑا؟ کوئی 25 گرام تے لے کے دے۔ 25 گرام بڑی مہنگی۔ 3000 دی چھڈ دے۔ 25 گرام کہندا بڑی مہنگی، توں ویچنا نا، تدے تیرے گھر چھاپا پیندا۔ اوہ چھاپا وی کسے ہور گل توں پیندا اے۔ جان۔ ہاں جی۔ میرا نا شوارما کھان تے دل کر رہیا۔ شوارما نہیں کھائی دا۔ کیوں؟ آہ پرسوں وی میرے ہتھوں چھٹ گیا۔ انج کر کے اوہنے مینوں پھڑایا، تھلے ساری کریم لیک ہو گئی۔ میں رولا پاتا، چھٹ گیا، چھٹ گیا۔ توں پھڑدا ای بڑا گھٹ کے، اگلا چھٹنا ای اے۔ تسیں کی کھانا جی؟ پاستا۔ تیز کھائیں گی کہ آہستہ؟ میں کہندا پیزا کھا لو۔ اچھا۔ ہاں، کیونکہ تہاڈی اپنی فیکٹری چ بنن لگ پیا اوہ۔ ہاں جی۔ میں پیزا کھانا جان۔ منہ تیرا چنڈاں کھان والا۔ پیزا کھانا ای؟ یس۔ ایس گل نوں پیزا۔ تہانوں میں کھواواں گا۔ ہاں۔ گوڈیاں۔ کیوں؟ پنجے۔ میں نہیں کھاندی۔ اوہ بڑے چنگے تے نالے کھا لینا، نالے کداں پھڑ کے منگ لینا یار۔ ہاں جی۔ ہور سناؤ؟ تے شادی توں بعد اسیں دوویں جنے جیہڑے آ نا، میاں بیوی، کہندے گڈی دے دو پہیے ہوندے نیں۔ اچھا۔ میں اس گل نوں مندا نہیں، دو پہیے ہون تے اولاد ہی نہ ہووے، ایڈی دور کس طرح ہو سکدی؟ میں کہنا میاں بیوی گڈی دے ٹائر ٹیوب نیں۔ ہاں۔ کڑی ٹیوب ہوندی بیوی تے بندہ ہوندا ٹائر۔ اچھا۔ کل وجے تے ٹیوب، فیر ہی مزہ لگدا اے۔ او بولدا کیوں نہیں؟ وڈے فوت تے نہیں ہو گیا؟ میں کہن ڈیا اپنی ٹیوب دے، میں گل چ پا کے نہر چ چھال تے ماراں۔ تیرا تے ڈبن نوں دل کردا، تیرے کول اپنی نہر اے، اوہ چ گوتے کھا۔ او میں کہیا کتھے چلا گیا؟ کاہدا رولا پایا، کی ہویا؟ ہیں؟ ایہہ ساڈے گھر انھے آئے نیں۔ آواز تے کسے کنجر جیہے دی لگن ڈئی۔ او بھاجی، اسیں فطرانہ دے دتا۔ نہیں جی، اسیں نقصانہ لین آئے آں۔ میں گل نہیں سمجھن ڈیا، کڑیے کون نیں؟ اسیں جی تہاڈیاں کڑیاں نال ویاہ کرنا چاہندے آں تے ایہناں دے ٹاپے کھولنے نیں۔ او پاگل ہو گئے؟ او نہیں نہیں، انھیاں نال میں اپنیاں دھیاں نہیں ویاہ سکدا۔ ٹاپے کھول کے اسیں اپنے پانے رکھنے نیں۔ کیہڑے انھے؟ ہیں؟ اسیں کوئی انھے آں؟ تہانوں نہیں نظر آؤندے؟ او دس کیوں اسیں انھے آں؟ او کڑیو، اوئے کون نیں؟ ابا، ایہہ تے سانوں پیار کردے نیں، پاگل جیہے۔ اسیں ایہناں نوں پیار کرنے آں جی۔ ایہہ تہاڈی کڑی میرے تے رہ گئی، کہندی میں ایہو جیہا حبشی کدی ویکھیا ہی نہیں۔ تے ایہہ تہاڈی دمچی وی میرے تے رہ گئی۔ او تہاڈی مت تے نہیں وج گئی؟ اوئے انھیاں نال پیار پا لیا تسیں۔ اوئے انھے دے، تینوں کی پتا ہووے انھیاں دا کی فائدہ اے؟ کی فائدہ؟ انھے جگر نہیں ٹھنڈے ہوندے۔ سانوں کدی بجلی دا بل ہی نہیں آیا جی۔ اوہ کیوں؟ سانوں کی پتا بلب بل رہیا کہ نہیں بل رہیا، نھیرے چ رہنے آں۔ او نہیں نہیں، میں اپنیاں دھیاں نہیں ویاہ سکدا تہاڈے نال۔ او ویاہ دے، نس جانگیاں ای۔ نہ، اوئے اوہ بڑیاں معصوم نیں۔ کون؟ ایہہ میریاں دھیاں۔ معصوم نیں؟ ایہہ ہنے مینوں پچھ رہی سی، کہندی جی دودھ جلیبیاں نال کوئی فائدہ ہوندا ای؟ ایہہ معصوم ای۔ اوئے ایہہ مینوں پچھن ڈئی سی۔ کی؟ فہیم ہیگی او؟ اوئے کی سنن ڈیا میں دھیے؟ اوئے کی، کتھوں آئے جے کی؟ اوئے، اینی لڑائی ہو پینی او، فائدہ کوئی نہیں۔ لڑدا کیوں نہیں؟ لڑ۔ ایتھے قتل و غارت ہوئی اے جی۔ مڑ جا۔ لڑ۔ میں تینوں کہہ رہیا، میرا دماغ پھر گیا، لڑائی ہو پینی او۔ تینوں تیرے آخری پیو دا واسطہ ای، لڑ۔ اوئے، میں تینوں کہہ رہیا، لڑائی ہو پینی او۔ میرا دماغ نہ خراب کریں، لڑائی ہو پینی او۔ او لڑ۔ میں تینوں کہہ رہیا، لڑائی ہو پینی او۔ او لڑ۔ جدوں ہتھ ای جوڑ لئے، لڑائی کاہدی؟ کلا جا، کلا جا۔ او پاگل، بدمعاش ہووے تے کلا آوے۔ ہاں۔ بھین نال آئی اے۔ اچھا، بھین بدمعاش۔ پتا نہیں۔ بلا ذرا۔ ماما جی۔ آ جا۔ السلام علیکم۔ انج نہیں بھائی، میری بھین آئی اے، ذرا کھل کے تاڑی مارو۔ آ جی۔ کیسا؟ مشوک ای۔ او لکھ لعنت مشوک۔ مشوک ہوئے گی تیری۔ میری بھین ای۔ ہور گلاں دیاں گلاں، بھین تیری ٹائٹ ای فل۔ اے، بھین دے بارے کچھ نہ کہیں۔ فل کسی، فل۔ کسی سالیا، میری بھین اے کہ بیگ جیہڑا کسیا اے؟ ہیں؟ بھین ای؟ بھین ای۔ ہاں، کول کھلوئی۔ اے لے۔ لگدا 1:30 وج گیا۔ 1:30 وج گیا؟ ہاں۔ سکولوں بھین نوں لے آ۔ اوہنوں پڑھن دے، تیرا کی لیندی؟ تیرا کی لیندی اے؟ ایدھر ویکھ۔ ہیں؟ ایہہ بابا۔ ہے ایہو ای تیری بھین؟ نہیں، میری کتھوں، میریاں کیہڑیاں آ کے کتھے دودھ پی لیا ظالما۔ ہاں جی۔ آہو، تیری کہندی تھوڑی دیر تے پیا دیندی اے۔ او باجی پے گئی اے۔ او جی، اے باجی، چک کے رکھ۔ او تیرے کولوں تے باجی پوری پئی وی نہیں اے۔ بکواس نہ کریں۔ میرے بھرا نوں کچھ نہیں کہنا، سمجھ، ایدھر آیا، مارے گا ای۔ کون اے؟ لعنت اے تیری واقفیت تے جے مارے گا۔ میری گل، میرے بھرا نوں کچھ نہیں کہنا، سمجھ آئی اے نا؟ بھرا ای تے بھراواں the change لیا ای۔ بکواس نہ کر، میں تینوں بھین وہائی اے نا، ہاں۔ ہن اپنی وی مینوں وہا۔ ساڈے کول بھین کوئی نہیں۔ کیوں؟ ست بھرا واں۔ تے اک ادھا بھرا ویچو، بھین لوو، کسے دے کم تے آوے۔ اک ویچ کے آٹے دا توڑا لے لیا۔ لکھ لعنت جے گھاٹے دا سودا کیتا جی۔ میں ایتھے بائیویں گریڈ the servant لگا۔ اچھا۔ توں سالیا کمپیوٹر تے بھانڈے دھوندا ایں۔ آہو۔ آہو۔ بڑا گلا بدھیا، اگے نوں لنگھ پیندا۔ ہور سنا؟ شکر اللہ دا۔ تن بھرا نیں اکو جیڈے۔ ہاں۔ اچھا۔ تنے بیٹھے لوڈو کھیلن تے اتے کوئی دیگ رکھ گیا۔ پتا نہیں چولہا۔ تے اپنی دیگ مانجیا کرو۔ تھلوں بہت کالی جے۔ کنے وڈے بھرا نیں، ایڈے ایڈے نیں۔ ہاں۔ میں ایہناں دے گھر جا کے ایہدی امی نوں پچھیا، میں کہیا، "ماں جی، شان کونڈو کتھے؟" کہندی، "لے پت، پچھان لے۔" واہ، فیر اوہناں چوں کوئی پسند ہے؟ کونڈواں چوں کوئی نہیں آیا۔ ہاں۔ ایہہ کونڈنی آئی، لے جاواں؟ اوئے، پتہ نہیں کچھ کہیا تے میرے بھرا نوں کچھ کہیا، اگلا ایہہ مارے گئی۔ باجی، توں مارے نہ مارے، توں کٹ پوا کے نہیں۔ نہیں، کسے دی جرأت ہے، ہتھ لاوے، میں تینوں پا لواں گی۔ تینوں کی کٹ پینی، تینوں تے جمن توں پہلے کٹ پیندی رہی۔ اوہ کیویں جی؟ تے ہور ماں پیو لڑدے سی، غصہ تیرے تے نکلدا سی۔ ہائے، توں مر گئی۔ لکھ لعنت اے۔ توں ایہہ۔ ایہہ کینیڈا کو رہ گیا۔ میری گل سن۔ مینوں کہندا، "میرے گھر آ، میں تینوں اپنا بیڈروم وکھاواں۔" ہاں۔ سالے نے جتیاں والے ڈبے چ بسترا لایا۔ میں تیری۔ توں تے گھر جا کے ایڈا وڈا بیڈ اے۔ ایڈا وڈا۔ ایہدا۔ سالا پیڑھی رکھ کے اوہدے تے چڑھدا۔ او لکھ۔ میرا ماما۔ نہیں ہویا، راتیں واقعہ وا۔ بکواس نہ کر، کھڈاں چ رہن والیا۔ کھڈاں چ رہن والیا۔ میرا ماما کتھے؟ ادھی رات نوں مینوں فون کر دتا، کہندا، "دانیال، فٹافٹ میرے گھر آ، ایمرجنسی اے۔" ہیں؟ میں موٹر سائیکل لے کے تے گھر گیا، میں کہیا، "پتہ نہیں کسے نوں ہسپتال کھڑنا۔" میں کہیا، "ہاں کونڈو، کی گل اے؟" کہندا، "فریج دے اتلے خانے چوں برف دا کولا تے کڈھ دے۔" اوہ سردیاں چ نہیں، گرمیاں دی گل دسن ڈئی۔ دے اوہناں نوں وی بھین دا۔ اوہنوں کیوں نہیں کچھ کہندا؟ دے، میں واپس کر دینا۔ ایہہ واپس کر دینا۔ اگے میں باہروں بڑی مشکل لے آیا اوہنوں۔ آہ تے ڈائریکٹر دا خانہ خراب ہووے۔ 1122 تے فون کر دتا، مینوں بچا لو، میں کھوہ چ ڈبن ڈیا۔ ہاں۔ اوہ وچارے گڈی لے کے گھر آئے، سالا بالٹی چ پھسیا۔ کیہڑی بالٹی چ؟ میرے مامے نوں بلا۔ ساڈے مامے نوں بلا۔ آپ بہت خوبصورت ہو۔ Thank you. مجھ سے زیادہ نہیں۔ کاہدا رولا پایا؟ کی ہو گیا؟ آہ کی ہویا؟ ہیں؟ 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 او ماما۔ او پیمپر لایا ای نا، کل وی توں کپڑے خراب کرتے سی۔ ماما، منہ تے سدھا رکھ، کوڑی دوائی پیتی۔ ہاں؟ ماما جی۔ او میں ماما واں، دھیے۔ ماما۔ ہاں جی ماما، مل رہی آں تہانوں، مل رہی آں۔ انج نہیں ملی دا مامیاں نوں۔ کیوں؟ ہور سناؤ، کیویں آئے جے؟ ماما، سانوں سکولوں چھٹیاں ہوئیاں سن۔ اسیں کہیا مامے نال موجاں مار کے آئیے۔ موجاں۔ کی مار کے آئیے؟ موجاں۔ کس طرح؟ اوئے چھٹی۔ اللہ۔ اوئے چھٹیاں ہوئیاں سی۔ کسے نوں ایہہ وی نہیں کہہ سکدا ساڈے گھر ایڈے ایڈے چول پکے۔ توں مینوں نکی بھین دا رشتہ دے، میں ایڈے ایڈے چول پکاواں گا۔ اوئے گل رولا اوئے۔ رشتہ کی تے ہاں، تے ولیمے دا پروہنے آئے نیں، کہندا کی پکا؟ کہندا ایڈے ایڈے چول پکے۔ اوہناں نے ویکھ کے کہیا ٹوٹا ای پکا، چلو۔ اوئے تے گل سن، ایہناں نوں کھوایا پیا کجھ؟ کچھ وی نہیں، کچھ وی نہیں۔ کچھ نہیں کھوایا؟ کچھ نہیں۔ چلو تہاڈے واسطے اندر میں بندوبست کیتا اے، چلو اندر چلو۔ کاہدا؟ ہاں، کھان پین دا۔ اچھا۔ ہاں، ٹینشن ای نہیں۔ چلو اندر۔ کی کھانا پینا؟ میرے واسطے چکن شاشلے لے آؤ۔ اوہ مائی گاڈ۔ ایہہ ناں کتھوں سنیا؟ ماما، اسیں شہر چ رہندے آں۔ اچھا جی۔ ہاں۔ کی کھانا؟ چکن شاشلے۔ آہ چکن جیہڑا برائلر ہوندا، تیرے نالوں وڈا ہوندا سالیا۔ اک گل تے دس۔ ہاں۔ تیری ماں نے کہیا سی کہ بھویا ٹھوک وجا کے چیک کریں۔ ہیں؟ چلو اندر آؤ، اندر آؤ، اندر آؤ، اندر آؤ۔ ناری ناری، اجمل کا لمبا لولو۔ ناری ناری، مر گیا ٹھنڈ وچ ٹاری۔ ہذا بہذا، عربی آیا تازہ۔ ہذا، اہلا وسہلا کبیرا، دو نیمبو ایک کھیرا، یلا یلا۔ یلا حبیبی۔ هذا والله خذ بعزها وخصورها، هذا انت خضري، پاکستان دی خسری۔ هذا۔ کھجوراں کھادیاں توں، زیتون دا تیل پیتا توں، مچھی کھادی توں، چھوہارا کھادا توں، پنڈا ہن پھڑ توں، بچی ہن درکار ہن۔ هذا۔ هذا۔ هذا يلا حبيبي يا رفيقي يا هلا يا هلا يا هلا۔ آپے کہہ لا سو۔ سولجر صاحب، کیا بات ہے یار۔ آ سارا، آمین۔ يلا. آمين. يلا، يلا. فيكي. يا لا أخوالنا ولا كل أخواتنا. هذا طفلة جارية، عورة ببارية. تے کواریاں نے لے ساریاں۔ عربی آیا ہن۔ هذا آپ جلس۔ او میرے نال تاں صحیح بول۔ اونی کو بول جنی سانوں آندی اے۔ هذا، هذا۔ مروا نہیں۔ هذا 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 بچی ہن کڈو تن کھیرے دی چٹ کڈانی تن۔ تسی عربی بولنا کہ تتے چول کھادے نے؟ الله، حبيبي، رفيقي، صديقي، شاهد، رفيق، صادق آباد۔ هذا ملك۔ هذا ملك درکار، سعودیہ عرب تن، دبئی تن، مصر تن، کویت تن، ادھر تن، ادھر تن۔ تن، تن، تن۔ هذا بازار۔ هذا ملك، هذا ملك موت توبہ۔ او هذا ملك۔ هذا ملك۔ هذا دبئی۔ نہیں دیکھیا ہن۔ هذا سعودی عرب ہن، کوئی نہیں بنن دیندا ہن۔ امریکہ ہن، بہت دور ہن۔ او تسی کتھوں آئے ہو؟ هذا للیانی ہن۔ يلا للیانی ہن۔ هذا للیانی ہن، دیکھیا تن؟ ہاں جی۔ هذا للیانی تن۔ آ گیا، تیرے ولوں آ گیا مینوں۔ هذا کھجومتا آخری سٹاپ تن، اس سے پہلے للیانی تن۔ آ گیا، تیرے ولوں آ گیا مینوں۔ هذا کھجومتا آخری سٹاپ تن، اس سے پہلے للیانی تن۔ هذا۔ هذا۔ هذا کاروبار۔ هذا۔ کاروبار کی تہاڈا؟ هذا دبئی ہن، شارجہ ہن، اونٹاں نوں سرمے پاندے تن۔ يلا حبيبي ہن، کاروبار ہن۔ هذا کاروبار زیتون دا تیل ہن ویچن۔ تینوں لگدا لڑ گیا؟ هذا، يلا حبيبي کاروبار ہن۔ موت دا کھوہ، تیل دا کھوہ ہن۔ اونٹ ہن۔ اونٹ ہن، اونٹ ہن۔ اونٹ ہن۔ اگے پھردا تن ہے۔ اگے پھردا تن، کولوں ہن۔ اونٹ ہن، کپڑا لین بنی ہن، تاکہ فون لین پھردی ہن۔ نہیں تے چکر ہن آندو ہن۔ لگدا کتے مناوے ہوئے نے۔ اللہ، اللہ۔ نہ، مناوا تن، بس خاص کچھ نہیں ہے، للیانی تن۔ سمجھ لگ گئی؟ هذا تشریف رکھن۔ هذا تشریف نہ رکھی ہن، تھوڑا ہن نکلی ہن۔ هذا بیٹھو تن، ملم ناندا تن۔ هذا، يلا حبيبي ہن۔ کاہدے واسطے آیا ہن؟ هذا بچی ہن درکار ہن۔ هذا رشتہ ہن کرنا ہن، کوئی کم حلال وی کرنا ہن۔ ہاں، پہلے غلط ہو گیا تم۔ میں آ جاواں۔ هذا، هذا، هذا بازا، هذا بازا۔ انجوائے کردا تن، کرن دیو تن۔ کردن، کردن۔ ایتھے وی الم رہی۔ هذا۔ ٹس، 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 ٹس۔ ٹس، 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 ٹس۔ يلا، آڈس۔ هذا شیخ بغیرتی۔ هذا مولیاں کھادیاں۔ هذا پٹھے پاسیوں کھادیاں تن۔ هذا پرونٹھا ہن چاہ دے نال تنیا ہن کم۔ هذا بڑی سمیل ہن۔ هذا چل گئی تن، هذا چل گئی تن، چل گئی تن، چل گئی تن۔ آ شراباں پیتیاں۔ هذا شراب ہن پیتی ہن۔ ہاں، یا، یا۔ هذا لعنت ہن۔ هذا دور فٹے منہ ہیٹھ ہن۔ وے، میں تے کوئی ٹکٹ وی نہیں کٹائی۔ میں تے سعودی عرب وی نہیں گئی، میں ایتھے ہی عربی ویکھ لئے نیں۔ ہاں، حسن، عربی ہن ایتھے آ گئے ہن۔ اوتھے آ کے مینوں ساڈی بھین ہی کڈھنی اوہنے۔ ایتھے آ کے کڈھا لیو۔ آ جا، تیری تے نہیں کڈھنی توں، کیونکہ تیری کالی توں، میری چٹی توں۔ اوکے، آ جا، اینوں گریس دینی توں۔ ہذا کڑی چیک، کلچ بریکاں چیک کراندی اے۔ عربی ہن۔ عربی ہن۔ ہذا عربی ہن۔ ہذا لڑکی زیر تعمیر ہن، چندہ پا دے توں۔ او چندہ پانا تے سالیو اگوں پاؤ، پچھوں کی پانا؟ ہذا اگلا گلا کھلا توں۔ ہذا عربی ہن۔ ہذا عربی ہن۔ ہاں۔ ہذا بتاؤ ہن۔ پوری ہانڈی ہن، تڑکا لا ہن۔ ہذا عربی ہن۔ ہذا بتاؤ ہن۔ ہاں۔ ساڈے گھر ٹینڈا ہن۔ ہذا پنڈی ہن می۔ ہذا عربی ہن۔ ہذا۔ دبئی توں ایتھے آیا توں۔ ہذا۔ زیتون ہن پیتا توں۔ لگ گیا پتہ ہن۔ کھجور ہن کھادا توں۔ کھادا توں۔ تے بچی نال کیوں نہیں لیایا توں؟ ہذا عربی ہن۔ ہذا عربی ہن۔ اور اسی نہیں سالیو۔ ہذا عربی ہن، تیرا بھرا کنجر ہن نہیں۔ عربی ہن۔ کنجر ہووے گا بھائی، میں تے حاجی یعقوب دی کڑی۔ چار پنج حاجیاں نے تیرے گھر دا رخ کیتا۔ ہذا شیخ ہن۔ ہذا۔ اے دراجے توں، بچی حرام دی توں۔ ہذا۔ ہذا پہچانا ہن۔ ہذا چیکاں ماردی، انہاں نوں پتہ عربی گش ہن پاندے ہن۔ بابرا شریف توں متاثر ہن۔ ویسے انہاں دوواں نالوں توں ہی سمجھدار۔ نال کپڑا وی رکھ لے۔ ہذا، تینوں کہیا توں نا بچی حرام دی ہن۔ ہذا ساڈا گزارا وی اوہدے نال ہی ہوندا۔ کی ہے؟ کی حرام دی، حرام دی لایا؟ حرام دی ہونا کوئی گال تے نہیں نا ہیگی۔ جیہدے پیو دا نہیں پتہ اوہ حرام دا۔ نہیں یقین تے اج اوہنوں تسی آپ پچھ لو۔ ہاں۔ دس وے۔ ہذا عربی ہن، پیو دا پتہ ہن، میں کیہڑا پائل ہن جیہڑا پیو لبھدی ہن۔ وے جے میرے پیو دا نہیں پتہ تے میری مجبوری۔ ہذا مجبوری ہن نہیں۔ ایہہ خورے کیوں ماردی؟ میں ٹائم تھوڑا لا بیٹھا۔ ایہہ بھین کڈا۔ ہذا، ہذا۔ ہذا۔ ہذا، ہذا کچا اتنا بہتا توں۔ ہذا پوری سنی نہیں توں۔ ہذا مینوں چوسنا چاہندی ہے۔ ہذا درکار ہن۔ ہذا برادر۔ ویسے صحیح گل اے، اوہدے چ تے تیرے چ فرق تے کوئی وی نہیں۔ بس اوہ پرے پیا تے میں ارے آں۔ ہذا، ایہہ ہے۔ ہذا، ہذا دو دو ہو جا توں۔ ایہہ کی ہویا، عربیاں چوں پٹھان لے آئے؟ ہذا چارجنگ لیندا ہن۔ اچھا۔ بیٹری ہن ایتھے خالی کر دے۔ اے چل اے۔ ماردی بعد چ سالی۔ ہذا عربی ہن، زیتون۔ ہائے، ایہہ کیہڑا کوئی پاکستانی چنڈاں کھاندے ہن؟ اے تسی صحیح جگہ تے آ گئے۔ ہاں، سانوں پتہ ہن۔ پاکستان دے وچ تہانوں اک فیمس ڈش اسی اوہ کھواواں گے۔ ہاں، ہاں، ڈش کھوا دے توں۔ ہذا اسی زیتون ہن کھاندے ہن۔ ہیں؟ پاکستان چ تے ڈالٹے نے بھین کڈھی ہن ساڈے 500۔ تسی خالص زیتون دے تیل چ ہر چیز کھاندے ہو۔ ہذا زیتون ہن، ہر تیل۔ میں کہندی ہاں کہ ساڈے پاکستان دی جیہڑی ڈش ہے نا، ہاں سر۔ بھاویں زیتون چ پکانا، تے بھاویں ڈالڈا چ، بھاویں آئل چ۔ ہذا کیہڑی؟ کھوتا گوشت ہن۔ ہذا نو کھوتا ہن، ہذا ہرن کھاندا ہن۔ ہور پتہ نہیں کی کی کھاندا۔ دسے ہن، دسے ہن۔ ایہہ تے پتہ ہی نہیں سی لگنا ایہنوں کہ کھوتے دا گوشت۔ اچھا۔ اوہ تے پتہ ہی اودوں لگا جدوں پاوے نکلے پنج۔ چلو، ہذا، ہذا، ہذا پنج پاوے ہن۔ یا۔ میں پہلے کہندا توں حرام دی ہن۔ ہذا پنجواں پاوا سنبھالیا، چٹنی کٹن واسطے رکھیا ہن۔ ٹک ٹک۔ ہذا چٹنی کٹدا توں۔ کچھ نہیں ہوندا توں۔ ایہہ پتہ نہیں بنیا والا تے توڑ پیتا۔ ہذا۔ یا بھائی، کہیا سی نا کہ بشریٰ دی کمائی نہ کھا۔ ہاں، ہذا، ایہہ بشریٰ دی کمائی نہ کرا بیٹھا۔ ہاں جی۔ غصے دی کمائی نہ کراں بیٹھا۔ تیرے بندے دیاں تے فیر لتاں ٹٹ جانیاں چاہیدیاں۔ ہاں، کی کہیا ای؟ ہاذا، بھل گیا ہاں۔ ہاذا۔ پر پاگلا، سانوں اس گل دا غصہ ای نہیں، کیونکہ ساڈا ذاتی بندہ کوئی وی نہیں ہوندا۔ ہاذا کیا سی حرام دی توں؟ ہاذا، چھیتی ہن گل کر دیو، میرا کچھا بہت ڈھلا ہو گیا۔ ہیں؟ ہاذا۔ کچھا ڈھلا؟ ہاذا وقت۔ ہاذا وقت۔ کچھا ڈھلا؟ چل، ماں تے ہی گیا لاسٹک۔ ہاذا ماں وی تیری پائل ہن۔ ہاذا لاسٹک ہن دا بڑا فائدہ ہن، جدوں مرضی انج انج کر لیا۔ اوئے پائل دا منڈا۔ ہاں۔ آیا میں کہواں، ایہہ کمائی کھا کھا کے سالے تے لعنت کیوں پئی؟ لعنت نہیں پے گئی، خورے کیہڑا کیہڑا توں مٹیریل لواتا سالے۔ تیری فیکٹری کھلی، مزدور مردے نیں۔ ہاذا رنگ رنگ دا مزدور لگیا تن، تے اوتھے این اقبال تن۔ ہاذا، ہاذا ایتھے شاہدہ۔ کتھوں آیا تن؟ ہاذا عربی۔ یار، میری گل سنو۔ عربی ہن تسی۔ ہاذا عربی ہن۔ نہیں، تسی۔ نہیں، نہیں، میری گل سنو، تسی دبئی توں آئے ہو نا؟ ہاذا دبئی ہن، اوتھوں تے بیٹھا۔ مینوں نا، میں ویکھنا چاہنی کہ اوہدی لوکیشن کیسی ہوندی جتھوں تسی آئے ہو۔ White colour, white colour. ہاذا عربی ہن بڑا کالی جگہ توں آئے ہو۔ او وائٹ ہن چوں آیا تے توں تاں فیر ہاں۔ نعم، نعم، بلیک ہن۔ کتھوں؟ جتھوں سارے آئے تن۔ درمیانہ مال ہوندا تن۔ اچھا۔ وائٹ جاسم، فلیٹ ہن، وائٹ۔ چٹے مال پتر تن۔ اوکے، ویسے تسی ہے بہت اچھے۔ ہاذا، ایہہ توں چیک وی نہیں کیتا۔ ہاذا ودھ گیا تن، ڈرامہ کر۔ اوکے، یا، یا۔ شادی کر دو۔ Okay, okay. ہیں؟ شادی۔ اچھا، کرنا۔ شادی؟ ہاذا۔ کنے کرنی؟ ہاذا دوواں نے کرنی۔ نہیں، نہیں۔ ہاذا کچھ نہیں ہوندا تن۔ او نہیں، پاگل۔ صبح نوں ایہہ کردا تن، رات نوں ایہہ کردا تن۔ ہاں، دوپہر ٹائم میں اوور ٹائم we لا لیا۔ گل سنو، میں ایک مشرقی بچی ہوں۔ ہاذا مشرقی ہوں، مغربی ہوں۔ ہاذا پل مغرب ٹائم تے۔ نہیں، نہیں، ساڈے پاکستان چ ایس طرح نہیں ہوندا۔ ہاں۔ ایتھے اک ہی بندہ رکھنا پیندا۔ او پکا اک رکھیں، باقی جنے مرضی واڑیں۔ ہاذا عربی ہن۔ ہاذا عربی ہن۔ ہاذا مشرقی ہن، ہاذا مغربی ہن، ہاذا کنار پیا تن، شمال ہویا تن۔ ہاذا شادی ہن۔ ذاتی اک ہی، باقی جنے مرضی۔ ہاذا شادی ہن کردے۔ رشتہ تے میرے کول ہے۔ ہاذا شادی کرانی ہن، توں پورا اتھے دلہ بنائی ہن۔ اچھا، میری گل سنو، اگر تسی شادی کرنا چاہندے ہو، فیر ایس طرح کر لینے آں کہ تسی میرے نال شادی کرا لو تے میں تہاڈے نال کرا لینی۔ اسی تنے بھین بھرا خوش رہواں گے۔ ہاذا، ہاذا۔ ہاذا، ہاذا کون کیا تن، حرام دی تن۔ ہاذا تم مسٹر شاہدہ کرنا تن۔ ساڈے کول ہے بس۔ ہاذا۔ گزارے کرنا تن۔ ہاذا پگ بنھنا چاہندے ہن ساڈے سراں تے۔ نہیں، میری گل سنو، اگر شادی تسی کرنی ہے نا، اسی ٹاس کر لیں۔ ٹاس تے ہاذا ہمیشہ ہاریا ہوں۔ کدی وی بیٹ پھڑ کے انج نہیں کیتا ہوں، ساری زندگی فیلڈنگ ہی کیتا ہوں۔ نو ٹاس ہوں۔ نہیں، نہیں، میری گل سنو، کدی وی قسمت پلٹ سکدی اے۔ ہاں، قسمت کھل سکدی اے۔ ہاں، اگے تسی سعودی عرب کردے رہے نا۔ ہاذا سعودی عرب کردے رہے۔ تے لاہور وچ وی سوچ۔ اچھا، کوئی ٹھیپا ہیگا اپنے کول؟ ہاذا نو ٹھیپا ہن، وڈے پاؤنڈ ہن، پاؤنڈ ہن، ڈالر ہن، پاؤنڈ ہن، پاؤنڈ ہن۔ ہاذا ڈالر ہن، ریال ہن، پاؤنڈ ہن، کرنسی چینج ہن۔ وے تسی پاؤنڈ ہن ہو؟ ہاذا ریال ہن۔ ساڈے پاکستان چ نہیں ایہہ پاؤنڈ ہن چلدا۔ ہاذا ڈالر ہن، پیسے ہن، پاکستان چ دیندے ہن۔ یار، میں کدی درہم وی نہیں ویکھے، پاؤنڈ وی نہیں ویکھے۔ درہم نہیں دیکھے۔ مینوں وکھاؤ، مینوں وکھاؤ تے سہی، کیہڑی کرنسی اے تہاڈے کول؟ ہاذا۔ اوئے، اوہنوں چھڈ دے۔ ہاذا۔ اوہنوں چھڈ دے، بشریٰ دا ڈنگیا۔ دے نا مینوں۔ ہاذا، ہاذا۔ درہم ہن، پاؤنڈ ہن۔ ہاذا۔ دکھا ہن۔ ہاذا ادھر آ ہن۔ اک پاؤنڈ ہن، دو ڈرہم ہن۔ چل، چل جھوٹیا۔ ہاذا کیوں؟ سالے، جے تیرے کول اوہ ہوندا تے تیری بڈھی اوہ چاچے نے تلے لاندی۔ ہذا چاچے کوں وڈا ڈالر۔ ایس ویلے ترلے لیندی توں۔ اچھا، جے تہاڈے کولوں ٹھیپا نہیں نا ہیگا، تے کوئی گل نہیں، اسی نا جتی نال ٹاس کر لینا۔ ہاں، جتی؟ ہاں۔ پہلے جتیاں پیندے تے ہن ٹاس ہوندا توں۔ ہاں، نہیں، ایہدے نال اسی ٹاس کراں گے، جیہڑا جتے گا نا، اوہدے نال میری شادی ہو جائے گی۔ ہاں۔ اچھا، ہن تسی ایہہ دسو کہ تسی سدھی لینی کہ پٹھی لینی؟ ہذا، چیک کر لے، فٹ آندی توں۔ ہذا، میں پٹھی ہوں تے مٹی ہوں، سدھی ہوں ویسے کھلی ہوں لگدی ہوں، جیویں مرضی سٹی ہوں، میں پٹھی ہوں۔ ہذا، پٹھی ہوں؟ پٹھی ہوں۔ اوئے! کھلی ہوں، کھلی ہوں، سدھی کھلی ہوں۔ او یار، لینی کہ نہیں؟ ہذا۔ آہو، سدھی پٹھی اے۔ میں ہن ترسی ہوں، ترسی ہوں۔ میں کوئی نہیں کرنا ٹاس۔ ٹاس نہیں، رہن دے۔ شوخیا جیہا، میں کیوں ترسنا؟ ہذا، دوجا۔ مینوں پتہ میرے تن بھرا جوان نیں، میں نہیں ترساں گی۔ ہذا، سمجھ گیا توں، اک، دو تے تن۔ نہیں، اک، دو تے اوہی تن۔ ہذا، عربی ہن کیہڑے بھرا ہن؟ ٹاس کرنا یا نہیں؟ ہذا، ٹاس ہن کردے ہو۔ اوکے۔ جلدی کرو۔ اچھا جی، تہاڈی پٹھی؟ ہذا، مزیدار۔ تے تہاڈی؟ ہاں، سدھی ہن۔ سدھی۔ تے جے وکھی پرنے آ گئی؟ کیا، کیا؟ بھائی چک لے۔ نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ کیوں؟ کیونکہ تیری تے سالیا گھر واری نہیں ہوندی۔ ہذا، چھیتی ہن۔ سدھی آئی تے تیری پٹھی۔ پٹھی۔ پٹھی آئی تے تیری۔ ہذا۔ سدھی آئی تے تیری۔ ہذا۔ تے جے انج کر کے وکھی پرنے آ گئی نا، ہذا، تے فیر چاچے دی۔ ہذا، پہلے میری بڈھی ترلے لیندی، ہن توں لینے ہن۔ ہذا چاچا، دربار جا کے دعا کردا توں۔ چھیتی کر ہن، میرا پجامہ بہت ڈھلا ہن۔ اچھا جی، چلو، ایدھر کراں گے۔ ہذا، سجی سائیڈ تے میں ہاریا ہوں۔ ایدھر ہار جانا؟ ہار جانا۔ میں صدقے۔ کھبے پاسے۔ ہذا، ایدھر میں ہار جاتا ہوں۔ ہیں؟ ہلا، سینٹر ہوں، سینٹر ہوں۔ سینٹر ہوں؟ سینٹر ہوں، بالکل ٹھیک۔ وچ ہوں، وچ ہوں۔ وچ ہوں؟ وچ ہوں۔ زیادہ اتے نہیں سٹنا، چھت پار دی۔ جتی نہ سٹوں، ایتھے ہی رہ ہن۔ ہذا، ایویں سٹنا توں، کوئی نہیں چاکی دیندی توں۔ ہذا، جتی ہن سٹدی بہت چسکے لیندی۔ ہذا، میں کیا توں نا حرام دی توں۔ یا اللہ، پٹھی ہن، پٹھی ہن۔ بھاویں گناہ ہن پر پٹھی ہن۔ ترسو گے، ترسو گے، کسے ترسی ماں دے بچیو۔ سٹی ہن، اٹی ہن، خوشی۔ او کھوتی دی بچی، سٹ دے توں۔ بس چاچا دعا کردا توں، آڈھی آوے توں۔ عربی دا لما لما تو تو۔ ہذا، ہاری۔ ہذا۔ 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 چل۔ ہذا، ہاری۔ توں ہار گیا۔ ہذا، میں کیا سمجھدا؟ اجمل دا لما لما تو تو۔ اوئے، ہاں، شادی تے نہیں نا ہوئی۔ ہذا۔ ایہہ انج گل بات ای ہوئی کہ چلو توں جت گیا۔ ہذا۔ ٹھیک اے نا؟ تیاری کر لے۔ چاچا۔ ہذا چاچا، مرشد پھڑ لے توں، آڈھی نہیں آئی توں۔ زیادہ رولا پایا۔ اوئے، اوئے، میرے گھر عربی آئے۔ ہاں، کنجر۔ ہاں، کنجر۔ او میں اس گھر دا مالک، مالک۔ ہذا۔ کیا حال اے با کنجرن؟ انہاں نوں کیویں پتہ اے؟ ہذا ذلیل رفیق۔ ہاں۔ ہذا بچی ہن درکار ہن۔ اور ڈکار ہن۔ ایہہ کتھوں آئے نیں؟ رشتے واسطے۔ رشتے واسطے آئے نیں؟ ہاں، انہاں نوں رشتہ دے دئیے۔ ہذا، تیریاں بچیاں نوں پتہ لگا ہن، ویاہ دی حاجت آئی ہن۔ سمجھو کہ رشتے پکے ہو گئے۔ ہاں جی۔ تہاڈا ناں کی اے؟ ہذا، ناں نوں دفع کراؤ توں، فیر پھڑے جاواں گے توں۔ ہذا، عربی ہن، بس عربی ہن۔ ایہہ کی کہہ رہے نیں؟ مینوں وی نہیں سمجھ آ رہی۔ نہیں، نہیں، ناں، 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 ناں۔ ہذا، ہذا، ناں ہن، ناں ہن۔ ہذا۔ ناں ہن، ناں ہن۔ ناں ہن۔ اے، مینوں دال چ کالا لگ رہیا۔ عربی ہن، عربی۔ عربی ہن۔ او، عربی ہن۔ اوئے چھانگا تے مانگا، او پھڑ ایہناں نوں۔ او چھانگا نہ مانگا۔ ہاں، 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 پھڑ ایہنوں۔ بھین نوں آئے۔ اوئے، کدی تسی انھے بن کے آندے، کدی اکڑی بن کے آندے۔ ہیں؟ اوئے، ایہناں نوں پھڑ۔ اوئے، نہ توں انھیاں نوں کڑی دینی نہ حبشیاں نوں۔ کی کرنا اے؟ اوئے، تہانوں کڑی نہیں دینی، میں پنکھے نال ٹنگ کے مار داں گا۔ صدقے، پکھے کولوں ٹھنڈی کرا لئیں۔ سانوں نہیں دینی؟ نہیں دینی۔ چاچے نوں دے دے۔ یلا حبیبی رفیقی۔ سیٹھ صاحب۔ اوئے، سوچنا کی اے یار؟ کی سوچیا جے؟ اوئے، منڈے مینوں چنگے لگدے، ویکھ نا کنا پیار کردے ساڈی دھیاں نال۔ بالکل۔ او مینوں لگدا اوہناں نال ویاہ ہووے، ساڈیاں دھیاں خوش رہن گیاں۔ میں وی ایہی چاہنا کہ تسی اپنیاں دھیاں دا ویاہ اپنے بھرا دے پتراں نال کر دیو۔ ہن سنا ٹینڈیا۔ او یار۔ ملے نہیں میرے پتر۔ او مینوں معاف کر دے یار۔ اچھا جی۔ یقین من، اوہناں دیاں حرکتاں ویکھ کے نا میریاں اکھاں کھل گئیاں۔ شکر کر میرے پتراں نے تیرے کھنے نہیں کھولے۔ ہاں، ہن دس، اپنیاں دھیاں دینیاں نہیں کہ نہیں میرے پتراں نوں؟ آ، سمجھ گئے، پکا رشتہ۔ ہاں۔ سنا فیر، میں جتیا کہ نہیں؟ توں جتیا، وڈا جو ہے۔ نہ تسی جتے جے تے نہ تہاڈی انا ہاری اے۔ فیر؟ تقدیر جتی اے۔ اوہ کس طرح؟ کیونکہ کسے سیانے نے کہیا اے۔ کی؟ حسن کہندا میں سب توں وڈا، میری دنیا زیارت کردی۔ آہا۔ دولت کہندی میں سب توں وڈی، میرا خلقت پانی بھردی۔ کیا بات۔ عقل کہندی میں سب توں وڈی، جیہڑی وچ کچہریاں لڑدی۔ آہا۔ تقدیر کہندی تسی تنے ای جھوٹیاں، میں جو چاہواں سو کردی۔ ہائے۔ او کڈی سوہنی گل کیتی، منہ بھاویں سوہنا نہیں۔ تسی رشتہ نہ دینا۔ رشتہ دے تے دئیے، ساڈی کتی نے بچے نہیں دتے۔ تسی اکھاں کیویں کھولیاں؟ میں اوئے، بھرا اے میرا۔ آ، پہلے توں کھولیاں، بعد چ میں کھولیاں۔ آ، گل اے۔ اچھا، اکو ای نسل اے۔ آئے۔ برات دی تیاری کر۔ کدوں لے کے آواں؟ سورج دی 14 تاریخ نوں لے آ۔ لوکی چن دی کہندے، توں میرے بچیاں نوں دھپے ساڑنا چاہندا؟ او میں کہنا کہ دھپے دھپے برات لے آ۔ ہاں، ٹھیک اے، دنے دنے کم مک جانا چاہیدا۔ ہاں، گل انج۔ لو جی، ایہہ وی کم نبڑیا۔